رحمۃ اللہ علیہ آپ نے یہ گل لکھی ہے. بات ذرا توجہ دے نال سنیے, دل لا کے سنیے تے پھر سمجھ آندی ہے. کیونکہ اللہ رب العالمین دی ذات او ذات ہے, قدرت ویکھدی ہے جدوں اندھیرا چھا جاندا ہے تے اللہ اجالا لے آوندا ہے. رب نے ویکھیا جدوں اندھیرا چھا گیا ہے اللہ اجالا لے آون لگا. زمانے دے اندر معاشرے دے اندر لوگ زندگی کیویں دی گزاردے سن پے, انساناں والی زندگی نہیں سن گزاردے, درندیاں والی زندگی گزاردے سن پے. میرے رب نے اپنے محبوب نو جدوں محبوب فرمایا او ویلا کیڑا جدا قرآن ذکر کردا ہے جڑا اللہ نے سانو نور عطا فرمایا ہے. 12 ربیع الاول شریف سی حضور جدوں حضور دی ولادت ہوئی ہے. علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں الاول اللہ نے خلقیا سی, جدوں چاہیا اللہ نے بھیجیا سی. اور ساڈا لاہور دا ایک شہر میں او دے تو گل شروع کرنا, او فرماندا ہے نور نبی دا اس ویلے دا, نور نبی دا اس ویلے دا, او جدوں زمین اسمان وی نہیں چن سورج نہ عرش نہ کرسی تے ایک کون و مکان بھی نہیں. حدیث کا ترجمہ کیتا ہے شاعر نے اول ما خلق اللہ نوری, اللہ نے ساری مخلوق تو پہلے حضور نو خلق کیا ہے. اے علامہ جلال الدین سیوطی بھی یہی بات لکھتے ہیں, لیکن شاعر نے جڑا ترجمہ کیتا ہے حدیث کا ترجمہ کیتا ہے حضور نے فرمایا اول ما خلق اللہ نوری, اللہ نے ہر شے تو پہلے میرا نور خلق کیا ہے. آپ فرماتے ہیں نور نبی دا اس ویلے دا جدوں زمین اسمان بھی نہیں نہ چن سورج عرش نہ کرسی ایک کون مکان بھی نہیں. آزم اما آدم حوا والا اجے نام نشان بھی نہیں. آپ فرماتے ہیں میرے نبی دا نور تھی اللہ نے ادھوں خلق کیا ہے جدوں کوئی شے نہیں سی بنائی, اللہ نے کوئی چیز نہیں سی بنائی جدوں میرے نبی دا نور خلق کیا ہے. جدوں چاہیا اللہ نے اپنے محبوب نو پیدا فرمایا. اج دنیا دے اندر ساڈے تے بڑے بڑے اعتراض کردے نے, آندے نے تسی چٹے لگاندے ہو, تسی بڑے بڑے پیسے خرچ کردے ہو, تسی علماء نو بلاندے ہو, تسی محفل میلاد سجاندے ہو, مولویاں نو بڑے پیسے دیندے ہو جڑا حضور دی گل کردا ہے, تسی یہ شرک کردے ہو, کام چنگا نہیں کردے. اس پاگل نو پتہ کوئی نہیں شرک چیز کی ہے. سب تو وڈی ایک گل یاد رکھ لینا, شرک ہے نہیں ہوندا, شرک او ہوندا جڑا اللہ دی برابری کردا ہے. اسی سب حضور دی ولادت بیان کردے ہاں, اس پاگل نو اے نہیں پتہ اللہ تے پیدا نہیں ہوندا. اسی دسنے آپ کملے ہو ماہ ربیع النور دی 12 تاریخ سی جدوں لاجپال دی ولادت ہوئی ہے. اسی تے سب شرک دا کلا کما کرنے آؤ, اسی تے سب شرک نو تباہ کرنے آؤ, اسی تے کہنے کملے آؤ تو گلنا شرک دیاں کرنا ہے, کملے آ تو گلنا شرک دیاں کرنا ہے. اجے تے میرے لاجپال کریم آقا رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دا محبت دا ذرا ایک پہلو میں ویکھے تینوں پتہ لگ جائے گا. اللہ نے سانو عظمت والا رسول عطا فرمایا جدی خاطر سانو عزت ملی, جدی خاطر اللہ نے سارے جہاناں وچ عزت عطا فرمائی, اللہ نے او عظمت والا نبی عطا فرمایا, اللہ نے او عظمت والا رسول عطا فرمایا جدا صدقہ میں مالک نے ساڈے تے کنے کرم فرما چھڑے. آدھرا گل میں ولادت دی شروع کرنے لگا, ذرا محبت دے نال سن لینا. حضور رحمت دے عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے امتیو, اللہ تانوں آباد تے شاد رکھے, رزق وچ میرا مالک برکت عطا فرمائے. ایک رات آئی کئیاں ہزاراں تے لکھاں دیاں دعاواں قبول ہون لگیاں نے. علماء فرماتے نے گل ذرا دھیان نال سنا جے, بڑی مہربانی. علماء فرماتے نے جدوں او لوگ یہودی جڑے نے بلکہ او غیر مسلم بت پرست لوگ جڑے نے جدوں اپنیاں بچیاں نو والاں تو پھڑ کے لے جاندے سن, پہاڑاں وچ جا کے سٹن واسطے لے جاندے سن, اپنیاں بچیاں نو جدوں مار دیندے سن تے او بچیاں بول بول کے کہندیاں سن اللہ سونیا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے لوکاں نو دھیاں دی قدر دسے
گا اللہ سونے کدوں تیرا نبی آئے گا جڑا آ کے دیاں دا مقام دسے گا جدوں بڈھے باپ نو منڈی جا کے لوگ ویچدے سن جو وڈیرے وڈیرے رو کے دعاواں منگدے سن ہزاراں تے لکھاں دیاں اج دعاواں قبول ہون لگیاں نے اللہ نے فرمایا یا جبریل جیوندے رہو تے آباد رہو جڑے بول دیو توجہ میرے ول رکھنا رب نے فرمایا جبریل حکم رب جلیل میرے سونے ربا حکم ہوئے اللہ نے فرمایا جبریل تو آج جڑے مقام تے بیٹھا جڑا میں تینوں مقام دیتا سدرۃ المنتہا چھڑ دے سیدھا جنت وچ جا حورو غلمان نو کہہ دے اج سونے کپڑے پا لو اج سج دج جاؤ میں کہ مولوی اس مولوی دے سر تے رکھ قرآن اینو پوچھ ذرا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دا فرمان پڑھ اینو پوچھ مولوی دے سر تے قرآن رکھ جدوں اللہ دے پیارے حبیب آئے نے اللہ نے تے جنت وچ حوراں نو حکم دیتا نویں کپڑے پا لو اسی اج نویں کپڑے پا کے میلاد کریے اسی اج نویں کپڑے پا کے جشن میلاد جائیے ساڈے تے فتوی لگدے نے پہلے انہاں تے فتوی لاؤ جبریل تے فتوا لاؤ جبریل نو اللہ نے فرمایا جا حوراں نو جا کے کہہ دیو اج سج دج جان سونے کپڑے پا لین اج جنت نو صاف کیتا جائے اج جنت نو سجا دیتا جائے اللہ سونے خیر فرمایا دس نہ واؤ اے جبریل جنت وچوں جدوں باہر آیا اللہ سونے میں جنت جو حکم کر چھڑیا ہے اے گل ذرا پیار نال سنا جے سواد آوے گا میرے رب نے فرمایا جبریل حکم میرے سونے ربا فرمایا اج دوزخ دیاں اگاں بجھا دیو اج دوزخ دی اگ بجھا دیو دوزخ دی اگ بند کر دیو اللہ سونے دوزخ دی اگ بھی بجھ گئی ہے میرے اللہ نے فرمایا جبریل ہن زمین تے چلا جا جننے زمین تے قبرستان نے سارے تو عذاب چک دے یا اللہ خیر ہون کی لگے فرمایا زمین تے جننے قبرستان نے اج سارے قبرستاناں تو عذاب چک دے اے گل بڑی نوٹ کرنے والے جی ذرا توجہ نال سن لیا جے صاحب عقل بندے بیٹھے ہو دانش مند بندے بیٹھے ہو جدوں اللہ نے فرمایا جبریل اج زمین تے جا جننے قبرستان نے سارے تو عذاب چک دیو ساری قبراں تو عذاب چک دیو بڑے بڑے کافر بھی مرے سن بڑے بڑے مرتد بھی مرے سن بڑے بڑے ظالم مرے ہوئے سن جنہاں دیاں قبراں وچ دوزخ دیاں اگاں پیاں بلدیاں سن اوے میرے نبی دے میلاد دا فائدہ تے انہاں نوں ہی پہنچدا پیا اللہ تنو آباد رکھے ذرا محبت نال گل سنو انج مزہ آوندا ہے کوئی بندہ بولدا رہے تے سواد آوندا ہے کیونکہ بولدا ہوے جدے سینے وچ کچھ ہوے جدے سینے تے عشق ہوندا ہے گل ذرا توجہ نال سن لینا جبریل نو حکم ملیا ساری قبراں تو عذاب چک دیو جبریل نے ساری قبراں اللہ سونیا قبراں تو عذاب چک دیتا ہے فرمایا اسرائیل کتھے وے اللہ سونے حاضر خدمت فرمایا اسرائیل نو کہہ دے اج دی رات کسے نو ماری نہ اج دی رات کسے نو ماری نہ اج دی رات کسے دی روح قبض نہ کری اج دی رات کسے دی موت نہیں ہونی چاہیے اللہ سونے گل کی ہے فرمایا جبریل تینوں پتہ لگ جاتا ہے جا جا کے اسرافیل نو بلا اللہ سونے حاضر ہے فرمایا اسرافیل نو کہہ دے جننے زمین تے بیمار نے اج سارے نو شفا دے دیو یا اللہ خیر فرمایا جبریل تینوں دسنا اج دنیا تے میرا محبوب آن لگا ہاتھ کھڑا کر کے مرحبا چنڈا بناؤ مرحبا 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 یا نبی یا نبی یا نبی چھاتی دا ٹل آگے نعرہ مارو یا نبی ماشاءاللہ ماشاءاللہ زد فضل اللہ توڑی جوانی کی برکت آتا فرمائے توجہ میرے وال ایسے طرح ویکھو کڈے چہرے کھل گیا نے سونے آقا دی گل سن کے ہیں کڈے چہرے کھلے کھلے نظر سے حضور دے غلام اسی نبی پاک دے نوکر کملی والے دے غلام تے غلاماں دے سامنے جدوں مالک دا ذکر ہوئے تے غلام پھر خوش ہو جاتے ہیں
آج گل سن اللہ کریم نے فرمایا جبریل آج جنہیں بیمار نے جبریل جنہیں بیمار نے اسرافیل نے حکم دیا جو کوئی بیمار نہیں رہنا چاہیے جو سارے انہوں شفاواں دے دیو اللہ سونے خیر ہیں اللہ نے فرمایا جبریل آج میں اپنے محبوب نو دنیا تے محبوب فرمان لگا ہوں آج میرا محبوب ہون لگا ہے آج دی رات میں کسی نو روندیاں نہیں ویکھ سکدا ہوں آج دی رات میں کسی نو روندیاں پریشان نہیں ویکھ سکدا ہوں یا اللہ حکم ہوئے فرمایا دنیا دے اوتے جس ماں دے گھر اولاد ہون والی ہے آج کسی نو بیٹی نہیں دینی یہ بیٹیاں نو مار چھڑ دینے آج کسی نو بیٹی نہیں دینی بیٹیاں دی عزت دسن والا رسول آ رہا ہے آج دی رات جنہاں نو اولاد دینی ہے سارے نو میں پتر عطا فرمان والا سارے نو بیٹے دیواں گا کسی نو بیٹی نہیں دینی اللہ رب العالمین نے جبریل نو جنہوں حکم فرمایا ہو اللہ پاک نے جنہوں جبریل نو حکم فرمایا ہو اے جبریل زمین دے جننے قبرستان عذاب بھی چکیا گیا بیمارانوں میں شفاواں مل گئی ہو آج دی رات سارے خوش نظر ہونے چاہیے نے آج دی رات کوئی پریشان نہ ہوئے جبریل کہتے ہیں اللہ سونے آج کون آن لگا ہے ایتھے تسی پھڑک جاؤ گے گل سن کے میرے نبی دے غلام کھڑک جاؤ گے گل سن لیا جے اے او جبریل پوچھ دے پیا جنہیں جبریل نے کئی ہزار سال پہلے میرے نبی دا نور رکھیا جدو حضور نال ملاقات ہوئی ہے آدھرا شاعر کہندے ہیں پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے پیش رسول ایک دن جبریل تھے کھڑے ہوئے فخر دراز عمر کو دل میں لیے ہوئے یہ ہنس کے جبرائیل سے کہنے لگے نبی کیا عمر ہے تمہاری بتلاؤ تو صحیح ہی عرض جبرائیل نے یا سید البشر مجھ کو تو اپنے بارے میں بس اتنی ہے خبر ہوتا تھا سر عرش طلوع ایک ستارہ 70,000 سال کے بعد دوبارہ اندازہ میری عمر کا کیجئے شاہ والا 72,000 مرتبہ دیکھا ہے میں نے وہ تارا یہ سن کے مصطفیٰ نے کہا جان سکو گے وہ تارا اگر دیکھو تو پہچان سکو ہائے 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 گج کے کہو سبحان اللہ اجے تے جڑا میں اگے جملہ بولنا ہے انہیں تو انہوں پھڑکا کے رکھ دینے میرے نبی دے غلاموں حضور نے فرمایا یہ سن کے مصطفیٰ نے کہا جان سکو گے وہ تارا اگر دیکھو تو پہچان سکو گے کی عرض جبرائیل نے یا سید البشر میں جان جاؤں گا وہ تارا اگر دیکھو تو پہچان جاؤں گا ارے یہ سن کر مصطفیٰ نے امامہ ہٹایا چہرہ مصطفیٰ میں وہ تارا میرے آقا دے غلاموں ارے یہ سن کر سر سے امامہ مصطفیٰ نے ہٹایا پیشانی مصطفیٰ سے وہ تارا نظر آیا کہ جبریل کہتے سونے آئے تھے ہوئی ہے سونے آئے تھے ہوئی ہے ایک دفعہ کسی نو ویکھ لو بندہ پھلدا نہیں ایک دفعہ ویکھ لو تے بندہ اکھڑدا نہیں اگلے دن میں فیصلہ آباد محفل پڑھن گیا تے گڈی اساں کھلاری تے بچہ پانی لین واسطے گیا وہ شاپ سی ایک دکان وہ دکان تو شاپ تو پانی لین گیا تے گڈی دے وچ میں بیٹھا سا اس بندے دا دکان والے دا دھیان پہ گیا انہوں پوچھتا ہے وچ جامی صاحب بیٹھے نے انہیں کہا ہاں جی انہیں کہا پتر پیسے نہیں لینے چل وہ بھی دکان چو نکلیا آ کے جلدی نہ ہاتھ چومن لگ پیا ملن لگ پیا میں پھر نہ ہی رہ سکیا میں پوچھا بھائی میں تینوں پہچانیا نہیں تو کون ہے انہیں کہا حضرت میں زندگی چ ایک باری تمہیں ویکھیا ہے تساں مینوں کی پہچاننا ہے چنگ تساں تقریر کیتی سی میں ایک باری ویکھیا ہے اس دن میں جا بھی ربیع الاول دی محفل پڑھن گیا تھا اتھے جا کے پھر میں دسیا میں کہا کملے ہو بندہ زندگی چ ایک باری ویکھیے تے بھلدا نہیں تے جبریل نے تے 72,000 مرتبہ سرکار نو ویکھیا ہے ایک دفعہ زندگی جو ویکھ لئیے بندے دی شکل نہیں بھول دی تے جبریل نے تے میرے نبی نو 72,000 مرتبہ ویکھیا ہے جبریل نے سرکار دی زیارت کیتی ہے او جبریل اللہ نو پوچھدا پیا یا اللہ جی کی ہون لگا ہے اج بڑیاں خوشیاں منائیاں جا رہی ہیں ہوراں نو حکم دیتا ہے سجدہ تے جاؤ اج دوزخ دیاں اگاں بجھ گئیاں نے اللہ سونیا کی ہون لگا ہے اللہ نے فرمایا جبریل اج میں اپنے یار نو اج محبوب نو دنیا تے محبوس کرن لگا ہوں جدی خاطر زمین و آسمان بنائے جدی خاطر میں نون کرنا او میرا محبوب جا کے لوکاں نوں دسے دا اول ما خلق اللہ نوری اللہ نے ساری خلق تو پہلے میرا نور خلقیا ہے آ ہن گل توجہ نال سن لے جدوں اللہ دے پیارے حبیب رحمت دے دوانہ صلی اللہ علیہ وسلم دے آون لگے نے او ٹائم کی سی
پہلیاں کتاباں پڑھ کے ویکھو پہلے نبی بھی اعلان کرتے رہے جناب عیسیٰ علیہ السلام نے چوٹی تے کھلو کے اعلان کیتا جناب عیسیٰ علیہ السلام دا اعلان سن کے او غار وچ جڑا سپ سی میں ٹچ دیندا جاواں دسدا جاواں تانوں سمجھ آ جائے غار وچ جڑا سپ سی جدوں حضور ہجرت وچ گئے نے 2000 سال ہو گیا سی یار دیاں اڈیکاں لا کے بیٹھا عیسیٰ علیہ السلام کو حضور دی عظمت سنی سی اور حضرت موسیٰ علیہ السلام نے میرے نبی دی عظمت بیان کی تھی حضرت داؤد علیہ السلام نے حضور دی عظمت بیان کی تھی حضرت ابراہیم علیہ السلام نے حضور دی عظمت بیان کی تھی بلکہ اللہ کو حضور نے منگیا پڑھ قرآن رکھ اس مولوی دے سر تے قرآن پوچھ اس مولوی نو کیا جناب ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے کہ نہیں ابراہیم علیہ السلام نے عرض کر کے ہاتھ چکے عرض کی تھی ربنا وابعث فیہم رسول رسول نے سانو عطا فرمایا جناب ابراہیم علیہ السلام نے اعلان کیتا میرے نبی دا سارے نبی اعلان کرتے رہے سارے نبی حضور دی آمد دے اعلان کرتے رہے حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے امتیو اعلان دی سماعت تے کنا دیاں ٹکسواواں نال ٹکراندی رہی اللہ نے جنی مخلوق بنائی سی ساری مخلوق نو پتہ ہے مخلوقات نو پتہ ہے حضور آن والے نے اور او ٹائم کیڑا سی جنوں سرکار تشریف لے آئے رات آکھن لگی اللہ سونیا تو اپنا محبوب بھیجن لگا ہے اللہ سونیا میرے وچ بھیجی میں دن کو برتری رہ جاگی دن آکھن لگا اللہ سونیا تیرا نبی میرے وچ آوے رات میرے کو جتنا جاوے اللہ نے فرمایا دن تے رات دووے دعاواں کر دیو میرا نبی ہوئے جڑا کسے دا دل نہیں توڑدا میرا نبی ہوئے جڑا کسے دا دل نہیں توڑدا میرا نبی ہوئے جنہیں کسے دا دل نہیں توڑنا میرا نبی ہوئے جدہ کول ٹوٹے دلا والے بھی ہونگے میرا نبی دل جوڑ دائے میں تاڑے دل نہیں توڑنے دل بھی دعا مانگ دائے رات بھی دعا مانگ دائے اللہ نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا جدوں میرا پیارا حبیب سیدہ آمنہ دی گودی وچ جائے رات جا رہی ہوئے دن آ رہا ہوئے حصہ دعا نو مل جائے گا قیامت تک کوئی یہ نہیں کرے گا کہ حضور رات نو آئے نے کوئی یہ نہیں کرے گا حضور دنے آئے نے کہ اس شہر دے میں ہتھاں نو چملوا جنہیں کسے تارے گئے اڈیک دے اجے بھی جڑا نہیں بولیا ہو دی اپنی قسمت تارے گئے اڈیک دے اے پھوٹی چڑیاں چونکیاں ادھر یتیم آیا او کعبہ میں کیا تکیا پت ڈگ پہ ویکھن پوترے نو ابراہیم حضور دی ولادت نو مندا اینج کر کے اس مولوی دے سر تے قرآن رکھ انہوں کہہ بابا عبد المطلب دی گل سنا حضرت بابا جی عبد المطلب کہندے نے میں آپ ویکھیا ہے کعبہ میرے گھر والے چکدا سی میرا اس مولوی دے سر تے رکھ قرآن نو پوچھ بابا جی عبد المطلب کی کہندے نے لیکن گل میں اگے جا کے کرنا توجہ نال سن لو رات جا رہی سی فجر آ رہی سی صبح آ رہی سی اللہ نے فرمایا جبریل اس ٹائم میرا محبوب آوے اس ٹائم میرا پیارا حبیب آوے اس رات سی گل ایران دا جڑا شاہ سی حیران ہو گیا آکھ لگا 1000 سال گزر گئے اگ نہیں بجھی اج ہو کی گیا
اللہ تمہیں سلامت رکھے، اللہ تمہیں زندگیاں دے. حضور دے نام تے بولیاں کچھ نہیں جے ہوندا. یقین جانو میں تجربے دی گل دسدا تمہیں، حضور دے نام تے بولیاں کچھ نہیں ہوندا. اگر کملی والے دے نام تے اچھی بولیاں بندہ مردا ہوندا مولوی سارے مر جانا سی، ایک بھی نہیں بچنا. تے اگلے جڑے بہ جاندے نے انہاں دا بھی سوکھا لاج ہے. میں مولویاں نو کئیاں نو میں سپیکراں چ دسنا، میں الحمدللہ اج ربیع النور دی 12 ہو گئی ہے تے 12 دن ہو گئے نے مینوں مسلسل چل دیاں تے 5 ربیع الثانی تک ایک دن بھی ٹائم نہیں، اجے انج ہی چلنا ہے انشاءاللہ تعالی. تے پچھلے سال گلا بیٹھا سی میرا انج چلدیاں کیونکہ گلے تے اثر ہو جاتا ہے، آخر بندہ ہوندا ہے. ایک بندے مینوں مت دیتی رب دی قسم، اکھاں وچوں آنسو آ گیا تے میں ازما کے ویکھیا سی وہ نسخہ کامیاب ہو گیا سی. وہ نسخہ میں مولویاں نو دینا، یا جیڑا بندہ کوئی ضروری نہیں کہ مولوی ہے، جیڑا بندہ مسلمان ہے وہ عقیدے نال وہ نسخہ کر لوے. میں تمہیں نسخہ دساں اگر گلا بہ جائے تو جیڑا بندہ نسخہ کر لوے وہ کامیاب ہے. انہیں مینوں دسیا، انہیں کہا جامی صاحب فکر نہ کرو امی کتنے جے. میں کہا امی اللہ کو فوت ہو گئے. انہوں نے کہا ماں دی قبر تے جاؤ تھوڑی جی مٹی لو پانی چ پہ کے پی لو. انہیں کہا سارے نسخے حل ہو جان گے. اللہ دی قسم میں آزمایا سی انج گلا ٹنا ٹن بولدا ہے. ربیع الاول چڑھن تو پہلو میں ماں دی قبر نو سلام کر رہا ہوں، اجے تک الحمدللہ ٹلی بولدا پیا ہے. جڑا بندہ اس عقیدے والا اللہ دے فضل و کرم اس بندے نو تے فکر ہے ہی کوئی نہیں. تے کملی والے دا جدوں نعرہ مار دیو تے چھاتی دا زور لا کے ماریا کرو، پتہ لگے نبی دے دیوانے بیٹھے ہوئے نے. اسی انہاں وچوں نہیں منوساں وچوں جنہاں دے کول دنیا نعرے مارے، اسی تے انہاں وچوں ہاں. اسی انہاں وچوں نہیں جنہاں لتر کھانے نے مرن تو بعد بھی انہاں نو لتر ادو پینے نے. انہاں کہنا ساری رات خسرے سن دے سن تے خسریاں تو پیسے سٹ دے سن، فرشتیاں کن پھڑا کے لتر مارنے نے. تے اسی تے او واسا کہنا سونیا بھاویں غریب ساں لیکن جدوں ساڈے سامنے کوئی تیرا نام لیندا سی اسی جننے جو کہ سی تے اونوں پیسے دیندے ساں. اسی تے کارو لمان نو بلاندے ساں، لنگر پکاندے ساں، چنڈیاں لاندے ساں، بازار سجاندے ساں. اسی تے جننے جو کہ سونیا تیرے نال محبت کردے ساں. اللہ دے فضل نال سانوں اوتھے بھی عزتاں مل جانیاں نے. آج اگل محبت نال سنا، میں تمہیں سنانا چاہنا حضور دی ولادت ذرا پیار نال سن. اللہ دے پیارے حبیب جدوں تشریف لے کے آئے، فجر دا ویلا سی، رات جا رہی سی، دن آ رہا سی، اللہ دے حبیب تشریف لے کے آئے. میں گل تینوں جو عرض کرنا چاہنا توجہ نال سن لے. میرے تے تیرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ولادت دے ویلے اے او جڑے بت قدا والے سن بڑے پریشان ہو گئے. 1000 سال گزر گیا سی، ایران دے بت قدے دے اندر اگ بلدی سی پئی. انہاں پوری کمیٹی بنائی سی، اٹھا کتاباں تینوں پتہ لگدا ہے پوری کمیٹی بنائی سی. انہوں تنخواہ دے سن، رات نو بندے وکھرے دنے بندے وکھرے. اگ بجھن نہیں دینی، نہ دنے بجھے نہ رات بجھے، بارش ہوئے نہری ہو جائے جو مرضی ہو جائے اگ بجھنی نہیں چاہیے. انہاں آتش کدا اجدا بنا چھڑیا سی، اگ نہیں سن بجھن دیندے. لیکن ایک رات ایسی آئی اگ بجھ گئی. دوڑ کے شاہ دے کول لوگ گئے، انہاں کیا بادشاہ سلامت اگ بجھ گئی ہے، کوئی بارش نہری بھی نہیں آئی، اگ بجھ گئی. انہاں کیا کی ہویا ہے؟ جلدی دے نال جتھے جتھے نجومی نے سارے انہوں بلا کے لیا. ادو ٹیلی فون دا تے دور کوئی نہیں سی. انہیں نوکراں نو بجایا، انہیں آکھا دوڑا لا دیو. انہاں سارے نجومیاں نو بلا کے لیا، سارے نجومی آ کے بیٹھ گئے. انہیں آکھا جلدی کرو مینوں دسو اگ کیوں بجھی ہے؟ اے دے اوتے بالن بھی پیا ہے، سارا کچھ موجود ہے، نوکر بھی موجود نے. اگ یکدم بجھ گئی ہے، کیوں بجھی ہے؟ انہیں جدوں انہی گل کیتی تو جو میرے ول رکھیا تے تانوں مزہ آوے گا. جڑا سارے تو وڈیرا تے چوکھے علم والا زیادہ علم والا نجومی سی، انہیں انج زمین والا گردن سٹی ہوئی ہے، انج چکے آکھن لگا بادشاہ اج ہویا گیا ہے، اج ہویا گیا ہے، جدی آمد ہوئی ہے سارے پٹ کدے ڈگ پے. انہیں آکھیا ہویا کہ یہ گل میں سیدھی سیدھی دس. انہیں آکھیا اللہ دا رسول دی ولادت ہو گئی ہے، آج محمد رسول اللہ پیدا ہو گئے نے. اے پت کدے پج گئے نے، دنیا خوشیاں مناندی ہے پئی. جتھوں میں گل شروع کی تھی اوتھے میں واپس آن لگا. مدرا توجہ نال سن لیا جے. اللہ نے فرمایا اے جبریل اج نہ کسے نو روندیاں نہیں ویکھ سکدا، اج سارے ہسنے چاہیے نے. علامہ صفوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں گل بڑی سنن والی جے. حاجی صاحب ذرا توجہ، اے گل بڑی پیار نال سنن والی ہے. علامہ صفوی فرماتے ہیں رب نے فرمایا جبریل اج کوئی روندا نظر نہ آوے، اج سارے حسن تے مسکرانے چاہیے نے. ساری دنیا ہسدی ہے پئی، ایک کونے وچ لگ کے ایک روندا پیا. اودے چیلے پوچھدے نے گرو جی تانوں کی ہویا ہے؟ اج تے قبراں تو بھی عذاب چکیا گیا ہوے، اج تے پوری دنیا تے جنے بیمار نے سارے نوں شفا مل گئی ہے، اج تے ساری دنیا ہسدی ہے پئی، تینوں کی ہویا؟ تو کیوں
رونے پیا انہیں آخیا ٹر جو پرا مینوں نہ بلاؤ میں بڑا پریشان ہوں انہیں آخیا یار اج تے کوئی پریشانی تو کیوں پریشان ہے اج کیوں تو کیوں رونا ہے اج تے پوری دنیا پہ ہس دی ہے اور 10 گروہ ساڈے سردارا تو کیوں رونا ہے انہیں آخیا اج میں رونا پیا اج اون لگے اج اون لگے گنگیاں نو گلاں کرا جاندا اے او گنگیاں نو گلاں کرا جاندا اے او ان بولیاں نو بلا جاندا اے انہیں آخیا نوح علیہ السلام آئے انہاں 950 سال 976 سال نوح علیہ السلام نے تبلیغ کی تھی میں نبیاں تو کانواں بندہ نام نہیں لگن دیتا موسیٰ علیہ السلام آئے 40 دنوں واسطے طور دی بلندی تے گئے ساری قوم پیچھے میں وچھے دی پوجا تے لا چھڑی ابراہیم علیہ السلام آئے ساری قوم میں خلاف کر کے انہوں نے چکھا تک لے گیا آگ دے وچ سٹوا دیتا حضرت اسماعیل علیہ السلام آئے میں ساری قوم نو خلاف کر چھڑیا حضرت عیسیٰ علیہ السلام آئے میں لوکاں نو جان دا دشمن کر چھڑیا زکریا علیہ السلام آئے لوکاں نو میں انہاں دے قتل تے ابھار چھڑیا پر میں تے لوکاں کو انج دے کام کراندا رہیا ہاں پر اج او لگا روندا اس واسطے ماں گنگیاں نو گلاں جنوں دا پڑھ لو او گنگیاں نو گلاں کرا جاندا اے او ان بولیاں نو بلا اللہ سونے جڑا جڑا تیرے نبی دی نعت پہ پڑھدا ہے قیامت تک انہاں دی اولاد وچوں کسے نوں بے زبانیاں پیدا نہ کری زبان دی قدر کر کے تیرے نبی دی نعت پہ پڑھدے نے او ان بولیاں نو بلا جاندا اے او ان بولیاں نو بلا جاندا اے او گنگیاں نو گلاں کرا جاندا اے اے توجہ میرے ول انہیں آکھیا میں روندا تے اس واسطے چلیو کی پوچھ دیو اج تک کسے نبی نے ایک کام نہیں کیتا اج ہویون لگے او پتھرانو کلمے پڑھا جاندا اج ہویون لگے او پتھرانو کلمے پڑھا جاندا او پتھرانو کلمے پتھرانو کلمے پڑھا جاندا اے او پتھرانو کلمے پڑھا جاندا اے او گنگیاں نو گلاں کرا جاندا انہیں آکھیا روندا اس واسطے بلکہ اور نومی پتر بیٹھا ہے ایدی محفل پڑھ کے نا تے اسی شام نو ایک محفل سی اتھے گئے ایک مولوی ساڈے نال حاجی صاحب ایویں لڑ پیا بیٹھے اسی تے میں شعر چا پڑھیا میں کہیا نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے جامی صاحب نے سانو شیطان آکھیا میں کہا اللہ دے بندیاں کو عقل دا علاج کرا میں تے شعر پڑھن ڈیا سوائے ابلیس کے میں تینوں ابلیس آکھن ڈیا اگر نہیں تسی سانو سی ملاد نہیں منا دیتے میں کہا پھر اپنے گریباں نے جا جھاتی پا میں تے نہیں آکھیا نہیں گل سمجھ آئی نہیں سمجھ آئی آنا تو سانو آکھیا ہے وہ میں کہا میں تے کہن ڈیا سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں آندھا اسی ملاد کو نہیں خوش کر دیتے میں کہا پھر اپنے آپ پوچھ مر مینوں کیوں آنا ہے اسی تے خوشیاں منانے ہیں اسی تے یہ گل کرنی ہے کہ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں ہاں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں اج تو ساڈے
رب نے ہر چیز کا نظام بدل دیتا سی ساری دنیا نو اللہ نے خوش کیتا اس ویلے کوئی نہیں سی کوئی اجلا ایک بھی نہیں سی جڑا اس ویلے خوش نہیں سی لیکن ایکو ہے سی او ناراض سی او دے چیلے ناراض تے تو اپنے آپ نو ہونا اپنے آپ نو آپ پوچھ تو چیلا کدا ہے ہائے ہائے وہ کہہ دے سبحان اللہ یہ ساری قوم سلوڑے والی قوم انہاں سمجھ کو بعد چاہندی ہوندی جدوں ٹائم لنگ جاندا ہے سو پانی لنگ جاندا ہے جتھے بولنا ہوئے اوتھے کیا کرو سبحان اللہ او ویلے دی سٹ ماریے تے سوال پھر آوندا گج گیا سبحان اللہ میں کہا کملیا تو اپنے آپ نو آپ پوچھ اس دن تے ساری دنیا خوشیاں کرن رہی تھی ساری دنیا بیمار خوش قبرستان والے خوش جتھے جتھے وہ مرے بھی خوش زندہ بھی خوش سارے ہی خوش کر ایک کوئی سی جرا کونے میں لگ کے رو لیا سی چیلیاں نے آگے تو کیوں رو رہے ہیں شیطان آکھن لگا چپ کر مر جاؤ اج خاتم المرسلین دنیا تے اور لگا دے آکھن لگا چیلے ہو چپ کر جاؤ اج اوے ہون لگا ہے ڈگیاں نو گلا کرا جان دائے اس واسطے رونا پیا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک نبی آئے نے ہاتھ دے اندر پتھراں نو پھڑ کے کسے بھی کلمہ نہیں پڑھایا اج اوے ہون لگا ہے جڑا ہاتھ وچ پتھر پھڑے گا پتھر بھی اودا کلمہ پڑھ لین گے انہیں اگر روندا ہے اس واسطے تو میں کہا جو تو رونا ہے تو اپنے آپ نو پوچھ مارو سانو کی آنا ہے اسی تو خوشیاں منانے ہیں منادیاں رہنا ہے انشاءاللہ ساڈا تو ایمان ہے سانو جو کچھ دیتا ہے اللہ نے مصطفیٰ دا صدقہ دیتا ہے اللہ پاک دی قسم ہے میں ممبراں تے بیٹھ کے آنا ہونا ہوئے دنیا سڑدی ہوئے مولوی کپڑے چنگے پاندے جے گڈی مانگی رکھی ہے مولوی مکان بڑا سونا وہ میں کہا کملیا تو سڑ دیا مر جانا ہے اسی مصطفیٰ دے کمی ہیں تے جیڑا مالک ہوئے وہ اپنے کمیاں دا دھیان رکھدا ہے ایک گل ذہن چ رکھیا جائے بندے کئی اب تسی دنیا داری دا رواج ہے نا کئی بندے چنگے بھی نہیں ہوندے لوکاں دیاں نظراں چ فلانا چودھری بڑا بھڑا یار لیکن انہوں پوچھو گے وہ فلانا ایم پی اے ایم این اے فلانا چودھری آکھے چھڑ یار وہ بڑا برا ہے لیکن او دے کمی کو پوچھو او دے نوکر کو پوچھو کدی بھی نوکر جڑا وہ پریشان نہیں ہون دے گا نوکر مالک او دا پریشان نہیں ہون دے گا او میں کیا کملیا تو انجی مردیا رہنا ہے سڑدیا رہنا ہے اسی مصطفیٰ دے کمی ہاں تے ساڈا سرکار آقا نے اسی انہاں دے نوکر ہاں تے نوکراں دا مالک بڑا ڈاڈا ہے ساڑا مالک بڑا ڈاڈا ہے ساڑا مالک بڑی شان والا ہے ساڑی دنیا ایمیں نہیں خدمتہ کر دی ایمیں نہیں اسی موجہ کر دے پھر دے حضور نے چکے نے بندے حضور نے بندے چکلے نے جنہ کو ساڑیاں خدمتہ کراندے نے دے سانو موجہ کرا دے پھر دے حاضر اکل محبت نہ سننے کر لے پہ کردہ سو شہری دا ٹیم فجر دا ویلا اللہ دے حبیب جنہوں تشریف نہیں ہوں گے ٹیم کیڑا سی آپ دی اممہ دی گلے کر جاؤں ٹیم جمعہ دا قریب ہے آپ دی اممہ جان جناب سیدہ یامنہ بڑی تو نے تو کی پائی حلیمہ بنی تو محمد دی دائی حلیمہ اے صرف اس واسطے میں ٹچ دیتا ہے رکھ تو انہوں سمجھان واسطے جے اممہ حلیمہ دا انہا مقام ہے جنہیں گودی وچ مصطفیٰ نو کھڑایا ہے کہ جنہیں 9 مہینے اپنے پیڑ وچ رکھے آئے اس میرے نبی دی ماں دا کی شان ہوئے گا آج کئی ظالم بے غیرت لوگ میں سریعہ میری گل ریکارڈ ہو رہی ہے میں انہوں مسلمان نہیں مندہ اللہ دی قسمیں میں انہوں مسلمان نہیں جے مندہ جڑا میرے نبی دے ماں باپ نو جنتی نہیں مندہ آج مولویاں دی کتابہ پڑھیاں پہیاں نے انہاں دا بیڑا غرق ہو جائے ایک کہندے نے اللہ کے نبی نو دے اپنے ماں باپ دا پتہ نہیں اور جنت دے جان گے کہ کتھے جان گے ارے چلے وچ جائے تیرا علم خاک ہو جائے سڑ کے تیرا علم میرے نبی دی ماں ایسی مائیں جگ دیاں ساریاں ماں میرے نبی دی ماں دے قدمہ دی مٹی تو قربان کر دے او کڈی شان والی ماں ہوئے گی کڈی شان والی ماں جدا پتر نبیاں دا امام ہوئے کڈی شان والی ماں جدا پتر نبیاں دا سلطان ہوئے تے کڈی شان والا یہ باپ ہے جدا پتر نبیاں دا سلطان ہوئے حضور دے دادے نے ہمیں نہیں فخر کیتا حضور دے دادے نے اے گلہ یاد رکھیا جے
इन्होंने लोगों की व्याख्या ना लग्या करो, मैं अक्सर दसना होना, आखे जी हजूर दे हजूर साढ़े आका जिहड़े ना गरीबां दे घर आए। मैं कहा बंद कर अपना मुँह। आखे जी हजूर गरीबां घर पैदा होए। मैं कहा तेनू केड़ा जालम आंदा, केड़ी किताब है तू पढ़ लिया? हजूर गरीबां दे घर पैदा होए, पागल ना होवे ते पढ़ जरा हवाला मेरे नबी दे दादा जान ला। अरे पागल खाने 3 दिन पूरे शहर की रोटी डकी सी बाबा जी अब्दुल मतलब ने। माड़ा बंदा तो किसी को एक टाइम की रोटी नहीं खवा सकता, तू कहना गरीबां दे घर। मैं क्या ए जुमला बोल जिहड़ा बोलन वाला है, हजूर गरीबां दे घर पैदा नहीं होए, हजूर गरीबां नाल प्यार करने वास्ते आए ने। हजूर ने गरीबां नूं सीने न लाया, जिहदा जमाने ते कोई नहीं उन्होंने मेरी सरकार ने सीने न लाया। हर गल सुन लो तो जो नाल अल्लाह दे प्यारे नबी ते मेरे आका इमाम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अम्मा जान जनाबे सैयदा आमना फरमादियां ने, मैं मकान दे अंदर मैं जुमे दा टाइम हो गया गल शाट कर जावां। आ फरमादियां मैं अपने कमरे दे अंदर बैठी हुई अकली, दूसरे कमरे के अंदर सरकार की फुफो जनाबे आतका बैठी हुई ने, एक कमरे के अंदर सैयदा आमना फरमादियां ने कसूर गल करने का ढिले ना पवोगा, मोहब्बत ना कहो सुभान अल्लाह। आप दी वालदा फरमादियां ने मेरे अचानक मेरे सामने एक प्याला आया जो दुध नालों सफेद सी, शहद नालों मिठा सी। इंज करके जो मैं प्याला पीता बैठी तो मैं अपने कमरे के अंदर मैं शाम दे महल नहीं आ पई, शाम दे महल नजर आने लग पे। अचानक मैंने महसूस हुआ मेरे कमरे के अंदर खुशबुएं आने लग पई, मेरे कमरे के अंदर दराज कद 4 बीबियां आ गई। मैं पूछा नहीं बीबी तुसी कौन हो, नहीं भैणा तुसी कौन हो, मैं तो तुहानू जानदी भी नहीं। एक ने आख्या आमिना तेनू मुबारक होवे, असी तेरे नबी असी तेरे लाल दियां ताइयां बन के आईयां वा। आप फरमादियां ने तू है कौन है? ओ माई सब कहदियां ने मेरा नाम हवा है, मैं आदम दी बीवी हां। दूजी नू पूछया तू कौन है? उन्हें आख्या मैं जनाब इब्राहिम अलैहिस्सलाम दी बीवी हां। तीजी ने पूछया तू कौन है? उन्हें आख्या मेरा नाम मरियम है, मैं ते ईसा दी मां हां। चौथी ने पूछया तू कौन है? उन्हें आख्या मेरा नाम आसिया है, जिन्हों अल्लाह ने जन्नतां विच ऊंचे मुकाम अता फरमा छड़े ने। अज तेरे महबूब दियां दाइयां बन के उन्हें मरतबे ते बड़े रखनियां वा, शानां ते बड़ियां रखनियां वा, पर अज तेरे लाल दियां दाइयां बन के आईयां वा। आमिना तेनों मुबारक होए, सैयदा आमिना तेनों मुबारक होए, तेरे घर जिहड़ा आउण लगा बड़ी बाबा जी मतलब कहते हैं मैं काबे का तवाफ पे करना वा, रात जाती है बीती नौ मैं गलत मुख्तसर करने तवज्जो। बाबा जी कहते हैं मैं काबे का तवाफ करना पिया। अचानक की होया अगे भी हर रोज मैं काबे जाता सा, मैं काबे का मतवली हूं, मैं रहिंदा ही काबे विच सा। अज अजीब मंजर देखिया है, इंज करके मैं जो काबे का चक्कर लाया काबा हिलन लग पिया। बाबा जी कहते हैं मैं इंज करके खलो के देखने लग पिया, इनू की हो गया काबा हिलन लग पिया। आप फरमाते ने काबा मेरे घर वाले झुकदा नजर आउंदा पिया, अजे मैं इसे परेशानी की आलम दी तरह काबा हिलन लग पिया। होया की है इंज पुत निकल लग पैने, की बनया मेरे कन्ने विच आवाज पई अब्दुल मतलब अपने घर पहुंच जाओ, अल्लाह ने अज तेरियां दुआवां सुन लिया। गोदी में सरकार आ गए 4:15 पाकिस्तानी टाइम के हिसाब से उलमा फरमाते ने 4:15 का टाइम सी जो अल्लाह के प्यारे हबीब की जलवा करी हुई तो शहर ने अपना खूब नक्शा कद के कहता है यार के घर विच आमिना दे रंग लाया नूर में, किवें रंग नूर लाया, किवें रंग लाया। तो जो मेरे पर अल्लाह थोड़ा इश्क सलामत रखे, तो जो मेरे मन मजा पा लेंगे गल ध्यान नाल सुन लेना। सैयदा आमिना फरमादियां ने जो अल्लाह ने मैनू लाल अता कीता आउंदियां सार मेरा पुत्र सजदे विच पै गया, आउंदियां सार हुजूर सजदे विच पै गए, मसला साबित हो गया। हुजूर पाक आए ने, पाक रहम विच रहे ने, पाक आए ने, आउंदियां सजदे विच पै के रब्बे सल्लम उम्मती दी सदा दित्ती है। आप दी पुठों दौड़ के आई नी भाभी मुबारक होवे अल्लाह ने लाल दिता। दुनिया का असूल जे ध्यान नाल सुन लिया जे, दुनिया का असूल है भैन भावें माड़ी भी होवे ना तो जो है
وکری گل ہے، اج دا دور انج دا ہے، بیبیاں اللہ ماشاءاللہ توبہ استغفار، بیبیاں انج دیاں رب دتیاں نے، آندیاں نے جے تیری بھین آئی نا گھر ملن میں ٹر جانے، اپنی بھین پاویں 33 دن بہ رہے ادوں کوئی اعتراض نہیں، بندے دی بھین وچ اینا کوئی نقص لب جاندی ہے، میرے گھر نہیں آنی چاہیے، خبردار۔ وہ جے بیچارہ ماڑا جا بول کے آکھ بھی چھڑے نا بالاں دی پھوپھی ہے، چل آن دے انہیں، چل کٹھا پوے تینوں بھی تے تیرے فلانے ٹھیگرے نو بھی لے جا انہوں۔ اللہ معاف کرے اج کل پھوپھیاں، لیکن پھوپھیاں ہی ہوندیاں نے، گل یاد رکھیا جے جدوں ویراں نو رب لال دیندا ہے تے پھوپھیاں نو بڑا چاہ چڑھدا ہے، جدوں بھراواں نو رب پتر دیندا نا تے بھیناں نو بڑا چاہ چڑھدا ہے، بھین بڑے سگن کردیاں نے، بھیناں سگن کردیاں نے۔ آ ذرا گل سن لے، میں پڑھی نہیں گل تینوں سنانا ہو پیا، اللہ دے پیارے حبیب دی جدوں جلوہ کری ہوئی آپ دی پٹھو جدا نام آتکا ہے، جناب آتکا دوڑ کے آئیاں، میں اب آگے جدوں ویکھیا اللہ نے میرے ویر نو پتر دیتا ہے تے پٹھو چاہ کر لگی ہے، سب تو پہلا چاہ کیڑا کیتا ہے، دوڑ کے گئی بابا جی عبد المطلب دے کمرے وچوں سرما چکیا، سرما لے کے جدوں آئی کہ اللہ نے میرے ویر نو لال دیتا میں سرما پا کے آواں، سب تو پہلے بیبیاں یہ کام کردیاں نے، بچے دیاں اکھاں وچ سرما پاندیاں نے، پھپھی آکھن لگی میں چاہ کر رہی ہاں، جدوں میں سرما پانی نیڑے آئی تے انج کر کے مصطفیٰ نو چکیا، اکھاں ول نظر ماری، دو نین کٹورے نے، دو نین کٹورے نے، دو آگے آکھن لگیاں اے پاپی میں تے سرما لے کے آئی ساں، ایدیاں اکھاں وچ سرما پاواں، رب نے میرے ویر نو لال دیتا ہے، یہ کتنی شان والا ہے تے سرما پا کے آیا، ایتھے بھی جنہیں سبحان اللہ نہیں آکھنی پھر وہ اپنے نصیباں کو پوچھ لو کہہ دیا کہ سبحان اللہ، بڑی شان والا ہے، نہیں تے سرما پا کے آیا ہے، اگوں شہر دا تخیل اٹھیا، شہر دا عشق اٹھیا، آ گیا ہے اکھاں وچ قدرتی سرمے دی تاری، سیدہ آمنہ پوچھ دیا نے دی آتکا تو دے سرما پان لگی ہے کیوں کھلو گئی ہے، اور سیدہ آتکا کہہ دیا نے اے میری بابو گل سن لے، اکھاں وچ قدرتی سرمے دی تاری پئی کٹ دی جاندی دلانو کتاری، زلیخا دے جا اس نو ویکھ لیندی نہ پیچھے یوسف شامی دے پیندی، سیدہ آمنہ فرماندیاں نے جدوں میرا لال آیا ہے ساڈا گھر روشن ہو گیا، ماشاءاللہ کڈے ہسدے چہرے بیٹھے ہو، 15 منٹ مینوں بھی کوئی نہیں پتہ لگا، 15 منٹ اتنے لنگ گئے، دیکھو کہہ دو سبحان اللہ، مینوں پتہ سارے خوش بیٹھے ہو، وچوں کوئی ایک ادھا ہی ہوئے گا بیچارہ جڑا چھڑدا نہیں پیا سیاپا پایا، کوئی ایک ادھا ہوندا ہی ہے وچ، نہیں تے سارے الحمدللہ پیار نال بیٹھو، کہو سبحان اللہ۔ بس آخری شعر ہے انشاءاللہ اتھوں ہی اگلے جمعے میں اتھوں چکاں گا جتھے چھڈ رہا ہوں، واقعہ بڑا پیارا ہے، اگوں بابا جی دیاں گلاں بڑیاں پیاریاں نے، ٹائم ہو گیا نہیں تے تھانوں مزہ انشاءاللہ زندگی رہی تے اگلے جمعے سے بڑیاں گلاں پیاریاں نے، جدوں بابا جی گھر آئے نے، آئے ہائے ہائے وہ ویلا بڑا پیارا سی، بابا جی جدوں خانے کعبے تو گھر آئے نا انشاءاللہ اتھوں ٹوراں دے اگلے جمعے ٹائم نال آ جائے جی انشاءاللہ مزہ آوے گا۔ گل سن لو آخری شعر، اللہ دے پیارے حبیب دے غلاموں آپ کے گھر وچ آمنہ دے رنگ لایا نور میں، مٹ گئی ظلمت جدوں
گئی ظلمت جدو جلوہ دکھایا اللہ تعالیٰ تو میری سارے دی حاضری قبول فرمائے. یاد زندہ صحبت باقی وما علیہ